ماشاءاللہ اللہ تبارک و تعالی قاری صاحب کو عمر خضری عطا فرماوے، صحت کاملہ عاجلہ عطا فرماوے انشاءاللہ۔ محفل جاری و ساری ہے انشاءاللہ اپنے ٹائم ٹیبل دے مطابق ہی جو میں گزارش کی تھی احباب دی آمد دا سلسلہ جاری ہے، جی میں ہی گیدرنگ کچھ انہوں نے شایان شان ہو سی علماء کو خورا حضرات کو ٹائم دیتا ویسے تو صحاباب جو محبت نال بیٹھے ہوئے میں ہی محبت نال پنڈال دے اندر تشریف فرما رہا سو اساوقات بندہ محفل دے وچوں آمن ونجن دا سلسلہ بنا رکھ دے تو وہ محفل دے آداب دے خلاف ہوں دے جڑے گفتگو کریں دے بیٹھے انہوں کو بہتر انداز نال محسوس نہیں ہوندہ۔ اگر ونجن دی ضرورت محسوس تھی ہے وضو کرنے تو اگر کوئی نعت خواہ نعت پڑھدا کھڑے جی میں وہ اختتام کرے سی تو کوئی اگر شخص پڑھنا آمنا چاہندے تو اون دوران یہ چیئے کرو، جی کوئی نعت پڑھیں دی پئی ہے نعت دے دوران ہی بندے اٹھن پہ مندن یا کوئی خطاب تھیندا پہ خطاب دے دوران ہی اٹھن او نامناسب طریقہ ہوندے۔ کوشش کرے سو کہ جی میں گیپ آندے ایک نعت خان نعت مکمل کر گندے ہوں گیپ دے دوران اگر کوئی وڑنا چاہندے وضو تازہ کر کے آونا چاہندے یا بشری تقاضا ہے جسمانی تھکاوٹ تھی ویندی ہے تو اون گیپ دے دوران ہی کوشش کرے سو میں گزارش کرے سا۔